اسا قرآن پاک پڑھے، ختم شریف پڑھے گئے، اللہ رب العالمین اتنا کلام پاک دے تو پھیلوں بزرگ دی قبر دے کتنا رحمت دا نزول چا فرمائے، کتنا ہی اللہ تبارک و تعالیٰ دی رحمت مٹی سی تے اپنے بچے کو اے قرآن پاک دی تعلیم دے کے ون ستا قبر اچ پیا ہوئے تے اتے قبر دے بہ کے جنہاں بچہ اللہ دا کلام پڑھے تے اللہ دی رحمت مٹی دی تو تے اندر قرآن ستا پہ قبر دے اندر جنہاں قرآن پاک بچہ پڑھ سی تے ایویں تے نہیں ہے کہ جنہاں واقعہ کتنی دفعہ سنی ودیو حضرت عیسیٰ علیہ السلام دا گزر تھے قبرستان دے وچوں جنہاں قبر دے اوپے اللہ دا عذاب کڑا تھیندا ہا آپ واپس ہیں قبر دے اوپے اللہ دی رحمت کھڑی وٹھی دی آئی پوچھنا کیتے نے میرا مالک کا وجہ کیا ہے یہ کوئی ہن نیک عمل تے کہہ نہیں کیتے ادھر تے نام اعمال والا رجسٹر بھی تے بند تھی چکا ہا میرا مالک